اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اللہم صلی علی محمد وآل محمد۔ مومنین مومنات، مسلمین مسلمات، آج دا سارا ٹاپک، آج دا سارا موضوع، آج دی ساری گفتگو، آج دا سارا پیغام یہ ہے کہ مولا امیر علیہ السلام اللہ دی عبادت دے عاشقین، اللہ دے نال راز و نیاز دیاں گفتگواں کرن دے بہت زیادہ شوقین ہیں۔ مولا امیر علیہ السلام وہ ہستی ہیں جو روزانہ ہر رات مولا امیر المؤمنین علیہ السلام 1000 رکعت نماز نافلہ پڑھ دے ہوئے نظر آنن، اور وہ مولا امیر علیہ السلام جڑا اتنی عبادت کریں دن، اتنے انعامات خدا کو وصول کیتے، پیغمبر ہر میدان جس علی ولی دا قصیدہ پڑھ دے ہوئے فخر محسوس کریں دن، او علی اللہ دے بارگاہ دے وچ مولا امیر المؤمنین علیہ السلام ہتھاں کو بلند کر کریں اپنے رب بے نیاز دے نال گفتگو کر رہی ہیں۔ کیا فرین ما بدتو کا خوفا من نارک، او خدایا اے تیرا کمزور بندہ علی تیری اس واسطے عبادت نہیں کریں دا جو تیرے جہنم دا خوف ہے، بھلا دیکھے ولو طمعا فی جنتک، میرے اللہ میرا عبادت کرنا اس واسطے نہیں جو علی کو تیری جنت دا لالچے، او پوچھ دیں اے حسنین دا بابا، اے زہرا دا شوہر، اے میرا آقا مولا، اے شہنشاہ، اے دسا تو کیوں اللہ کو اتنے سجدے کرے نے، کیوں اتنی عبادت کرے نے؟ یا علی تو رات کو عبادت تا اس اندازی کہیں ویلے یتیمہ دے دروازے تے، کہیں ویلے مسکینہ دے دروازے تے، کہیں ویلے بیوگان دے دروازے تے انہاں دی ضرورت دی اشیاء پہنچیں دو یا رات دے پردے چ نظر آنے، مولا تیرا مقصد کیا ہے؟ تو مولا امیر دیکھ کے فرمائے لیکن وجدتک اہلا لعبادت فعبدتک، فرمائے نائے میرے اللہ علی تیری عبادت اس واسطے ودا کریں دے جو تو لائے کے عبادت ہے۔ اللہ اکبر، کیا ارشاد فرما رہی ہیں؟ لیکن وجدتک اہلا لعبادت فعبدتک، میرے اللہ علی تیری اس واسطے عبادت کریں دے جو علی نے ڈٹھا ہے تو ہی لے کے عبادت ہے۔ اے مومنین، اے مسلمین، دیکھو مولا امیر علیہ السلام کیڑے خلوص دے نال، کیڑے وقار دے نال اپنے رب دے نال راز و نیاز دی گفتگو کر رہی ہیں اور ساکو سمجھا رہی ہیں کہ اللہ دی عبادت جنت دی لالچ دی وجہ تو نہیں کرنی، جہنم دے خوف دی وجہ تو نہیں کرنی، بلکہ اللہ دی عبادت اس واسطے کرو جو اللہ ہی لے کے عبادت۔ اے میرے اللہ تے کو مولا امیر علیہ السلام دی عزت اور حق دا واسطہ ساکو صحیح مانے، اپنے رب دی معرفت نصیب فرما، والحمدللہ رب العالمین۔